مذہب ہے تیری بس تقریر گل کی بادشاہ سن فرمایا او حاکم شام پورا میرے پاس ویک بادشاہ فرمائیں دین میرے پاس ویک بادشاہ سن فرمائیں دین واللہ لاؤ شیطان
عالم گھر مجمع میرے سامنے بیٹھا ہے. بادشاہ فرمیندین واللہ لو شیطان لجا انتا عراقن شامن وشامن عراقن ورجل امرتن والمرا ترجل. بادشاہ سن فرمیندین اللہ دی قسم مگر میں چاواں, اللہ دی قسم مگر میں چاواں عراق نو شام بنا دیواں, شام نو عراق بنا دیواں. او کیویں؟ بادشاہ حسن فرمیندے نے ساڈے ہاتھ وچ سارے جگ دا نظام اے, نجل بلاغا میرے بابے دا کلام اے. خدا وسط رکھ دے بھائی, آباد و شاد رہو. میں بسم اللہ کراں بوانے لو گل لگ لیے. نیاز حسین پوری توجہ. بادشاہ فرمیندے نے ساڈے ہاتھ وچ سارے جگ دا نظام اے, نجل بلاغا میرے بابے دا کلام اے. ساڈے ہاتھ وچ سارے جگ دا نظام اے, نجل بلاغا میرے بابے دا کلام. اللہ وسط رکھنے میری ذاکری حیثیت بابا اتنا کافی ہے. آباد و شاد رہو. غازی رنگلا وے بھوانے لو جڈا سونا بولو نا, اتنا خوبصورت شعر پڑھ لے. جڑے ویلے بادشاہ فرمائے اللہ دی قسم اگر میں چاواں عراق نو شام بنا دیواں, شام نو بولو نا بابا عراق بنا دیواں, ورجل امرتن والمرات رجل عورت نو مرد اور مرد نو عورت بنا دیواں. جڑے ویلے بادشاہ گل کیتی ہے منجمے چوٹھا اے جیندی قسمت سڑی ہوئی آئی, جیندیاں تقدیراں سڑی ہویاں اٹھیا اے بھیڑا تے کو ججا مو کر کے آدھا وہ ابو تراب دا بچڑا. اے ہو ہی نہیں سکدا, اے ناممکن ہے, اے کیویں ممکن ہو سکدا ہے. جڑ ویلے گل کیتی ہے وجہ اللہ دے بچڑے, عین اللہ دے بچڑے, لسان اللہ دے بچڑے, اس منوں دی اکھ وچ اک پائیے عالم جلال وچ علی دا علی بچڑا فرمیندا ہے حد کو لو قدم وداونا نہیں چاہیدا, عورتوں کے مردا چے آونا نہیں چاہیدا. کیا بات ہے جی, اللہ اس طرح نے سنانے نے سکھا ہویا, میں پڑھ کے سنانے نے سکھا ہویا, میں پڑھ کے سنانے سکھا ہویا, میں پڑھ کے سنانے نے سکھا ہویا, میں پڑھ کے سنانے نے سکھا. او اج دا موضوع ہے میرا وارث زمان, او اج دا موضوع ہے میرا وارث زمان. او دنیا تے آوے جدا ابن حسن, امین سارے آخ بھائی امین نا. سارا دی اثرت ہے بارواں آوے, لیکن میں میری اثرت ہے کہ بارواں کیویں آوے. سائن مخاطبہ تے آدھا پیا آوے مولا نال لے آوے اکبر کو پاک کالی کملی ویکھیے سرور کو. امین آخو بابا سارے. بسم اللہ کرا امین بھائی حیدر سائیں آوے نا بابا. شیر دے نال شیر ہے, کوئی تو دیو تشریح نہیں, کوئی وضاحت نہیں دساوے. سائیں دے رات کی آیا پہ وچایا میں آسی بدلے دلے گن
ساری زندگی بابے جو رن سن دے رہے ہو میں بسملہ کراں بہت بڑی دعا مانگ کے جا رہا مالک خالق توڑیاں دھیاں بہنیں دے پردے سلامت رکھے بھوانے آلے ہو روسو اتنا جتنا کہ میری آلی حسین نو منظور ہے ہائیں تیری اواسی جس تے میری پاک مخدوم حسین دی مہر لگ سی بھوانے آلے ہو میرا ایمان ہے اتھے آن دے ہمیں شرومن والے بے غیرت نو کیڑا پتا جو علی دی دی برکہ کی میں لٹا ہے تین تے چھڑی آئے کی دیئے پردے تیرا میرا بارواں امام رات بیٹھا روندا ہے خوجی تو مومن ہننا نال بابا ہے خوجی تو مومن قدمہ تے ہاتھ لا کے دے مولا اصل تو ہی رات رومن لگ پیو امام فرمائندے نے انصاف تے کر جا میں نہ رواں اکبر تے برچی مومن دے مولا اکبر نو برچی ماری نے فرمائندے نے گل ایتھے نہیں مکی قاسم زندہ گھوڑے بھج گئے مومنہ دے مولا قاسم بھی شہید ہوئے ہن مومن مولا نو تسلی دے کے دے مولا او جواناں شہادت جواناں دا شیوا نہ رو ٹھڈا صبر کے فرمیندے چلو او تے جواناں اصغر دا کیڑا جرم ہو جڑا ماں نو مائی سڈنا سکدا مومن آدے مولا اصغر بھی شہید ہو گئے فرمیندے ہاں تساں سن دے نہ دیو آلیا دمان زین تو منہ دے بھار مومن موت ماتم کر کے آدھا مولا غازی بھی شہید ہو گئے فرمائیں دن ہاں جڑے ویلے لتھ ہے تبازو کوئی نہ آئے مومن آدھے مولا اسا تو سن دے رہا نیا جو غازی دی آستے وطن چھوڑے آہاں ہائے مولا جڑے ویلے غازی لتھ ہے تن سینی تے کیا گزریے امام نے تیرو کے فرمائیں دن مومن کیا دساما غازی ٹوریا بابا ہاں جی نہیں ہائے تھوڑے واسطے چے ہائے تک کم از کم کر سکدے ہو میں بسم اللہ کراں رنے تے رو کے فرمیندے نے غازی ٹوریا بہن تے لوٹیاں بہ گئیاں دودھ ماں بال گولیندیاں رہ گئیاں ہائے اگ وچ ہے میرے ویر دی کمائی ہائے اگ وچ ہے میرے ویر دی کمائی ہائے چھولے اچ داخل زہرا دی جائی سبحان اللہ جی کیا بات ہے بھائی دیاں دے پردو نے بوانے آلے ہوں میری آلیے سین سجا نکان تے چاہ جائے باہر گھن آئیے آنکے ٹبے تے سما جائے موڈا ہلا جائے بی بی آدھیا اکھاں بھال بابا مارے گی امام اکھی نہیں کھولیاں بی بی آدھیا اکھاں بھال بھین دادا لٹی گی امام اکھی نہیں کھولیاں بی بی آدھیا اکھاں بھالے سکینہ نہیں لبدی بوانے لو غلط پڑا حسین دادا کے نواں ہن میری آلی حسین بچڑے تے جھڑ پئیے منہ تے منہ رکھے تے رو کے آ دیے اکھیاں کھول کے ویکھ وے درد ستائی آ میں بل باچو تے کجا کے آئی آ ہائے اکھیاں کھول کے ویکھ وے درد ستائی آ میں بل دی سبحان اللہ جی